ایہہ ہیں جی ملک سلیم صاحب، وہ ہیں جی عمران صاحب۔ یہ بہت ذلیل ہوتے رہتے ہیں، کبھی یہ چشتیاں ہوتے ہیں تو کبھی یہ فورٹ عباس ہوتے ہیں۔ اوہ بھائی نوں تسی جاندے او، جیہڑا رات نوں چوری پٹھے وڈھدا۔ اج ایہہ دنے وڈھن لگا کھڑا۔ یہ جو عمران بھائی ہیں، یہ دوسری شادی کے خواہش مند ہیں۔ کیوں وی دیمیا، ایداں ای ہے؟ تے کیہڑی سپرے، کیہڑی کیتی آ؟ ڈیوالٹ گولڈ بھائی جان کیتی ہوندی تے ایہہ برسین نہیں سی رہنا۔ ہور کی رہنا سی؟ ہاں جی، ایہنوں گلافو سیٹ کرو۔ کیوں بھائی سلیم، ایہنوں گلافو سیٹ کرو۔ گلافو سیٹ ای کرن دا چکراں دے وچ آ۔ ہن اسی کہنے آں وی منڈھ سڑن دے تے دوبارہ بیجیے پٹھے۔ تے ایہنوں بھائی نے گلافو سیٹ جیہڑی آ، اوہ فلڈ کر دو۔ پانی چ؟ ہاں جی۔ کاہدے لئی کرنی اے؟ اوہ چشتیاں کی کردا ہوندا سیگا؟ چشتیاں؟ دیہاڑی۔ تے ہن بھائی فیر شروع کر دتی؟ ہاں جی۔ چوری شاہد نال ای؟ ہاں جی۔ تے اوہ تیرے والی جگہ تے؟ ہاں، اوتھے ایہہ چلا گیا تے سلیم سکھیرا چلا گیا۔ اوہ سلیم سکھیرا ایدھر کدھر آ وڑیا؟ ایہنے واڑیا۔ اوہ نہیں سمجھ آئی مینوں۔ اس نے واڑیا۔ بھائی، اس نے واڑیا۔ اچھا، توں جیہدے نال آ؟ میں جدوں بھنڈ مارنی۔ ہاں۔ میں فیر ملکاں نوں وی آہنا۔ ہاں۔ بھائی جان، مجھاں سانبھنے بڑی اوکھی اے۔ یہ بھائی بکرے سانبھتے ہیں، ایہناں دا کم سوکھا ای آ؟ بہت اوکھا بھائی۔ اچھا۔ آہ دیکھ لو جی، سورج ماشاءاللہ غروب ہون والا وا تے اسی آہ پھردے آں مربے پہ۔ ایدھر آہ ویکھو، ساری طرف ہریائی ہریائی، باقی آہ دور دور تہانوں دکھدا ہونا سنہری رنگ اے، گندم پکی کھڑی اے۔ ایہہ جی مینڈر، ایہہ والا، ایہہ کالا نہیں او، ایہہ چوں اگلی سائیڈ توں تن موگے نکلدے آ پانی دے۔ تے ایتھوں نہر توں تقریباً 1 مربع سفر اے تے اگانہہ تن موگے شروع ہو جاندے ایہدے وچوں۔ تے ماشاءاللہ بہت پانی آ ایہدے وچ۔ پلاواں وغیرہ ماشاءاللہ زبردست ہوندا وا اس موگیاں توں۔ ایہہ آ گئی جی مین روڈ۔ ایہہ گندم دی فصل اپنی اے جی۔ ماشاءاللہ دیکھ لو، تہاڈے سامنے جی گندم اے، سنہری ہوئی کھڑی اے اپنے عروج وچ۔ الحمدللہ جی۔ دوستو، اک تہانوں میسج اے تمام دوستاں نوں کہ دوران سفر تھوڑا بہتا وی اپنے نا عینک وغیرہ اور ہیلمٹ ضرور استعمال کرو۔ مچھر بہت زیادہ وا ہن، تے جدوں اکھاں دے وچ پیندا وا تے ساڑ وی پیندا وا تے بندہ دھکے نال دوسرے دے نیچے وی جا وڑدا وا۔ تے اس کر کے احتیاط کر کے، احتیاط ضروری آ۔ عینک استعمال کرو اور ہیلمٹ استعمال کرو۔ تے ایہدے نال ای کردے آں اسی اج دے ویڈیو دا اینڈ۔ ساڈے چینل نوں سبسکرائب کریو، ویڈیو نوں لائک کریو۔ اللہ حافظ۔